اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پاک دیتے ہیں والصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نعمة الله سونا لجپال آ گیا آمینہ دلال آ گیا تو شیر پڑھنا تھوڑا ذوق چیک کرنا سے تسی سننا کی چاندے ہو سونا لجپال آ گیا آمینہ دلال آ گیا اگر ہاتھ بلند کرنے میرے بزرگاں نے ہاتھ بلند فرما لینے جیسے بابیاں سے ہاتھ بلند ہو گئے میں نے نہیں پتی جوانا دے ذوق عالم کی ہو گئے اسی طرح ہاتھ بلند فرما کے کہنا ہے سونا لجپال آ گیا حسن لازوال آ گیا آمینہ دلال آ گیا لو جی پڑھن آئے چاہے تو چلو اپنی آواز کو جہر کرو تاکہ میں تو جہر رکھا مل کے آمینہ دلال آ گیا آمینہ دلال آ گیا نبیاں بچ وینے سانی جدہ نبیاں بچ وینے سانی جدہ نبیاں بچ وینے سانی جدہ نبیاں بچ وینے نبی بے مثال آ گیا آمینہ دلال آ گیا آمینہ دلال آ گیا آ گیا سونا لجپال آ گیا آمینہ دلال آ گیا جولی سونے سب دی بھری جولی سب دی بھرے جولی سونے سب دی بھرے جولی سونے سب دی بھرے لے کے جو سوال آ گیا ایک بڑی دایا ہاتھ بلند کر کے ہر بندہ نبی نہ ملاد پڑے رہتا ہے سونا لجپال آ گیا دی سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جو کہ آپ کے گاؤں جاہر ہڈگور دے اندر انعقاد پذیر ہے جناب محمد ندیم ارشاد صاحب محمد تنویر صاحب اور دیگر احباب محمد دی زیر سیادت و قیادت محفل حاضر انعقاد کیتا گیا ہے گناہگار نو پہلی مرتبہ اس گاؤں دے اندر توڑی زیارت کا موقع میسر ہے مجھ تو قبل بڑے مخلص دین دا کام کرنا لے
پیر طریقت رہبر شریعت عالم شریعت حضرت علامہ صاحبزادہ مفتی راشد اعظم صاحب مصطفی دامت برکاتہ العالیہ، آپ نے بھی بڑا احسن خطاب فرمایا ہے، اور حافظ حضرت سلطانی صاحب نے نعت شریف پڑھی، قاری محمد بن یمین صاحب آپ نے تلاوت کلام ربانی فرمائی، اور آل نبی اولاد علی فخر السادات صاحبزادہ پیر سید وحید شاہ صاحب آپ سید پاک نے ساڑھی سرپرستی فرما رہے ہیں۔ میں شکریہ ادا کرنا بانیان محفل حضادہ اور بالاخص حضرت علامہ مولانا محمد خزیمہ مصطفی صاحب جنہوں نے آپ دا پیغام گناہگار تک ارسال کیتا۔ آخر نو کچھ الفاظ کہنے دا موقع میسر ہے، میں تھوڑا زیادہ وقت نہیں لینا، بڑی جلدی نال بہت ساریاں باتاں میں کرنی ہیں۔ جناب میرے ہم نام فخر العلماء علامہ محمد امتیاز ساکھی صاحب آپ بھی تشریف فرمانے۔ حضرات گرامی، آج دی محفل دا ٹائٹل ہے میلاد مصطفیٰ۔ چلو جنہاں نے بولے ہے وہ بھی ٹھیک ہے، جڑے نہیں بولے وہ بھی ٹھیک نے۔ میں ان بولن بلان بچ رہ گیا تے کم دور چلا جانا ہے، میں بڑی جلدی نہ تھوڑے کو اجازت لینی ہے۔ میں پھر جملہ کہنے لگا، آج دی محفل میلاد مصطفیٰ۔ کیا بات ہے، لو جی بابے میرے نال آ لگے، اے تھوڑے جے جوان رہ گئے، جڑا جملہ کہنے لگا سینے چس بے آ جائے گی۔ آسمان دے سپے تھلے اللہ دے گھر وچ بہ کے اسی اللہ دی بارگاہ وچ عرض گزار ہو رہے ہیں، مالکا اج محفل سجائیے۔ ارادہ ساڈا پتہ کی ہے، اج تے میلاد مصطفیٰ۔ کیا بات ہے، تھوڑے ذوق نو اللہ سلامت رکھے، بہت سونا جی۔ اج تے میلاد مصطفیٰ، تینوں مالکا واسطے ہی تیرے محبوب دے نواسیاں دا۔ آج تے میلاد مصطفیٰ، حضرت محترم شورا افاق آیا مبارکہ میں تلاوت کی تھی، جی ضمن و ذیل اندر جتنی اللہ نے توفیق عطا فرمائی اتنیاں باتاں ہو جان گئیاں۔ رب العالمین نے ارشاد فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا۔ فرمایا محبوب آپ لب کھولو، مٹھا مٹھا بولو، ارشاد فرماؤ جدو اللہ دا فضل تو دی رحمت ہو جائے، فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا، چاہیے کہ خوشیاں کیتیاں جان۔ بڑی سلیس دی گل کیتی ہے، نام ہے اے دسنا بھائی کھولن دے کاف تے لام دے وچ کی راز ہے، بفضل اللہ دی بعد جار دے اندر کی راز ہے، وابی رحمت ہی دی جلے بعد جار ہے، حرف جار ہے، اے دے اندر کی ہے، ذالک اس کا اشارہ واحد ہے، پیچھے دو چیزاں نے، اے دے اندر کی ہے۔ میں جلدی جلدی نال گلنا کرنی ہیں تے تساں بڑی بڑی جلدی نال سمیٹ لینی ہیں۔ رب ذوالجلال نے فرمایا، محبوبہ لب کھول، ارشاد فرما جدو اللہ دا فضل او دی رحمت ہو جائے، فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا، پھر منہ بنا کے نہیں بہنا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ نا جی رفاقت علی صاحب، اے نال میرے بھائی، اے نال مسکرائے نے، اے نا منہ نہیں بنایا، تسی بھی مسکرائے کیونکہ میرے نیڑے بیٹھے، اس واسطے انہاں دا فیس میں ریڈ کر لیا۔ مسکرائے نے کہ مسکرانا پھر نبی دی میلاد دے وچ آ کے مسکرانا تے سبحان اللہ کہنا۔ میرے مصطفیٰ نے فرمایا، تبسمکا فی وجہ اخیکا لکا صدقہ او کما قال، فرمایا جیڑا مومن نو دے کے مسکرا پوے اللہ صدقے دا ثواب عطا کر دے، تے جیڑا محمد دی شان سن کے مسکرا پوے انہوں اللہ کتنا اجر و ثواب عطا کرے گا۔ بلکہ میرے نبی نے فرمایا، الصدقۃ رد البلاء، فرمایا صدقہ کریے کہ بلاواں رد ہو جاندی ہیں۔ وہ مسکرا کے سبحان اللہ بولو، مصیبتاں دور ہو جان گیاں، بلاواں رد ہو جان گیاں۔ کیا بات ہے، سلامت رہو۔ اے میرے بیٹے، جڑے نبی دے سپاہی بن کے کھڑے ہو، میں اللہ تمہیں سلامت فرمائے۔ لو جی جے میں تھک گیا تو پھر میں تمہیں ٹائم دیاں گا،
میں اندر بیٹھے علامہ خزیمہ صاحب نے کہہ رہا تھا کہ میرے بچ یہ ابیلٹی نہیں میں کہ تھوڑے وقت ہی زیادہ گلا کرا میں کہ حضرت صاحب نے ابیلٹی اللہ عطا کی تھی ان تو سب سبحان اللہ کہنا ہے کہ میرا دل کرتا میں قرآن دی تلاوت کرا نہیں جڑے قرآن دی تلاوت سنن تو پہلے ہی خوش ہو گئے سنن تو بعد کتنے خوش ہو گئے پیار نہ بولنا سبحان اللہ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید اپنی مرضی ہے طلحہ ساؤنڈ کے ذریعے میری آواز بڑی دور تک جا رہی ہے بڑی بھی نیڑے رہی تے مدینے ضرور اپر جائے گی پورا فکر نہ کہہ سکو یہ ضرور آکھا جی آ گیا مومنہ خوشیاں منا اللہ فرمایا مومنوں خوش ہو تو انہوں میں اپنا بڑا فضل عطا کر دیتا ہوں
اللہ فرماتا اگر یہ فضل نہ ہوتا تے تسی ضرور خسارے وچ ہوندے. تسی آکھو تے میں قرآن پڑھا یا بات ایسے طرح مسکرا کے بولا نا سبحان اللہ. علامہ صاحب نے تواڈی تربیت ٹھیک کی ہے, بہت سونی تربیت, بڑے اچھے ذوق سے تسی سن رہے ہو. اللہ نے اعلان فرمایا ولولا فضل اللہ علیکم ورحمتہ لکنتم من الخاسرین. رب الجلال نے فرمایا اگر اللہ کا فضل تو دی رحمت نہ آئے تو بھی ضرور بے ضرور خسارے میں چل دے. رب الجلال نے فرمایا والعصر ان الانسان لفی خسر. فرمایا لوگوں میں تو قسم مصطفیٰ دے زمانے دی انسان خسارے وچے, انسان کاٹے وچے, لیکن الا الذین آمنوا جڑے ایمان والے نے خسارے وچ نہیں. مالکا وجہ کی فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. فرمایا کیویں کاٹے وچ ہو سکدے نے, انہاں نوں میں آمنہ دا حلال عطا کر دتا. او بندہ کاٹے وچ نہیں جنوں رب نے اپنا محبوب ہی دے دتا, جنوں رب نے اپنا یار عطا کر دیتا ہے. او بندہ کاٹے وچ نہیں, او دی وجہ مال تھوڑا ہوئے, اولاد تھوڑی ہوئے, نالے مال تے اولاد فتنے. انما اموالکم و اولادکم فتنہ, مال اور اولاد آزمائش ہے, فتنہ ہے. اچھا منگدے بھی سارے ہیں, جدے کل ایک پتر ہوئے ہوندہ ہے اللہ جوڑی ہو جائے, جدے کل جوڑی ہوندہ ہے اللہ 24 کا صدقہ 4 ہو جائے, جدے کل 4 نے کہندہ ہے اللہ 5 تن باغ کا صدقہ 5 ہو جائے. ایک بابا آندہ ہے میرے 7 پتر ہیں میں نہیں, میں بابے دی خدمت کی تھی, میرے ابے دعا دیتی تھی جاؤ 7 پتروں دا منہ تو ہوئے ہیں. جدے کل 1 کے 2 منگتا ہے, جدے کل 2 نے 4, تو جدے کل 1 لاکھ ہو گیا یا اللہ ڈبل ہو جائے. دیتے نہیں پڑے ہیں ڈبل شان, نمیں مڑے انہوں کا نہیں پتا ہونا. اپنا مال لٹایا کہ ڈبل ہو جائے, ڈبل ہو جائے, لیکن خدا دی قسمیں ہے یہ آزمائش فتنہ. اگر کوئی بندہ اس فتنے تو بچنا چاہتا ہے, مال بھی نبی تو قربان کر دے, اپنی اولاد بھی مصطفیٰ تو قربان کر دے. ایسے واسطے میں کہنا ہونا فضل مرضی ہے, نہ پڑھو گے پھر بھی سنی مرضی والا ہوتا ہے. جنہیں اپنی مرضی نال پڑھنا کیا لے گا فضل رب العلا اور کیا, ہاں فضل رب العلا اور کیا چاہیے. فضل رب العلا اور کیا رحمت اس کو مراد بھی میرے مصطفیٰ دی ذات, بلکہ رب العالمین نے فرمایا فلولا فضل اللہ علیکم ورحمتہ
الشیطان الا قلیلا، فرمایا اگر اللہ دی رحمت تے فضل تواڈے تے نہ ہوندا تسی ضرور بھی ضرور شیطان دی پیروی کر دے۔ کیویں شیطان دی پیروی کر دے؟ سر حضور تشریف نہیں لے آئے تو کسی دی ماں بیوہ ہو گئی، انہیں اتنے چادر سٹ لے، استغفر اللہ سکنے میری ماں دی میرے باپ دی وراثت ہے، لہذا میں نام نہاد نہ نکاح کرانگا۔ خالد بیٹے جب اتنی گل کر لی کہ ماں نے رونا تو انہیں ہاتھ جوڑ کے کہنا پترا میں تینوں جنم دیتا ہے کہ تو میرے نالی یہ عملے قبیح کرنے لگا ہے، لیکن وہ سچ ہے میری ماں میرے باپ دی وراثت وچوں میں ملی ہے، تیاں دی کوئی عزت نہیں کوئی قدر نہیں، لیکن خدا دی قسم انہوں پوچھو او یارو جیڑی تھی کسے دی ہے؟ میرے نبی دی بارگاہ کہتی ہو کے آئی ہے، حاتم تائی دی اے بیٹی ہے، عدی بن حاتم دی بہن ہے، کہ جب نبی پاک دے کول آئی نا میرے نبی نے دے سر تے چادر دیتی، کسے آکھا لاجپالو کافر دیتی، یہ فرمایا کافر دیئے ہے دیتی ہے تے بیٹی، تو جب جان لگی نا میرے مصطفیٰ علیہ السلام نے پھر تحفے دیتے اور نالوں سواری دیتی، جو منگیا ہو دیتا۔ عدی بن حاتم نے کیا 10 سنل انہاں کی سلوک کیتا ہے، آکھیا مال بھی دیتا ہے، عزت دی چادر بھی دیتی ہے، تے آن لگیا سواری بھی دیتی ہے۔ اے میرا نبی خدا دی قسم جڑا اس انداز دینا رحمت تے اور اس انداز دینا میرا نبی فضل و کرم فرماندا ہے۔ میرے محبوب غلاموں پھر میرے نبی پاک علیہ السلام کو گزاری طور دینا 10 درہم سن اور میرے کریم آقا علیہ السلام آپ نے وہ 10 درہم لے تے جاندے جاندے میری سرکار دی دلیل بنی کہ میں ایک قمیض نہ اپنے لئے خرید لا۔ حضور گئے دکاندار نو آکھا قمیض کنے دیئے؟ تو انہوں پتا جدو اسا کوئی کپڑا خریدنا ہوئے تے اینڈ کر کے نہ اینڈ کر کے ہاتھ تے لا کے ویکھی دے کہ اے سونا پہ لگ رہا ہے، اے سونا پہ لگ رہا ہے، اچھا جیب پھاپ جائے تے خرید لئی دے تے جے نہ پھپے ہوا جیوا چھڑ جائی دے تے میرے نبی پاک لگے خریدن قمیض، میرے نبی پاک نے جب اینج کر کے نال لائی نا تے بندہ ویکھ پیا کہن لگا سونے ہو کوئی قمیض سونی ہو گئی ہے۔ شاہ جی بندے سمجھ دینے کہ وہ بندہ تھڑک گیا ہے، تھڑکیا نہیں نہ ہی میں تھڑکیا، اینج نال لائی ہے قمیض، انہاں کیا کوئی قمیض سونی ہو گئی، مطلب ہے کہ قمیض سونی نہیں پر جدو نبی نے نال لگ گئی ہے تے اگے نالوں بھی زیادہ سونی ہو گئی، اگے نالوں بھی زیادہ سونی ہو گئی۔ اچھا میرے نبی خرید کے لئے آ رہے ہیں، راہ میں ایک نیم برہنہ بندہ ملیا تو رو کے کہندہ جی میں نیم برہنہ یہ میں نو دے دیو، میری سرکار نے انہوں دیتی، حضور دوبارہ لین گئے 4 درہم دی حضور نے ہور خریدی، حضور نے زیب تن کیتا، آ رہے ہیں راہ وچ ایک بی بی رو رہی ہے، روندی کیوں میں کہنے لگی میں غلامہ ہاں، میں غلامہ ہاں تے میرے کو سن 2 درہم تے میں لینا ایسا آٹا، ہن تسی آکھو 2 درہم دا آٹا کنے کو دا ملدا ہے، کنا کو ملدا ہے؟ انہاں نوں پوچھو جنہ 2.5 روپے دی من گندم لئی ہے، اے جناب والا جس ویلے او 2 میرے کریم آقا علیہ السلام نے درہم لے، فرمایا تو پھڑ تے آٹا لے، آکھا لگی جے میں ٹراں تے ہن ٹرن جوگی نہیں، فرمایا چل میں تیرے نال چلنا۔ میرے مصطفیٰ علیہ السلام چل دے اس بی بی دے نال جا رہے ہیں، میرے مصطفیٰ علیہ السلام آپ جناب والا اگے بے بچے پیچھے پیچھے، اب در سلطانی صاحب میرے نبی پاک نے جا کے دروازے کو دستک دیتی، نال کیا السلام علیکم یا اہل البیت، اے گھر والے ہو تواڈے تے سلام ہوئے، گھر والے نے دروازہ نہیں کھولیا، دوسری باری پھر فرمایا اے گھر والے
کچھ نہ میں محمد دے نال آ گیا کہتا کملی والے آنکھوں تے ایک گل کر دیا اور اور فرمایا بول کہتا کملی والے اور تسی دے نال آئے ہو میرا دل کر دے مینوں آزاد کر دیا میرا جملہ ضائع نہ کرے آجے گڑگور ظاہر گاؤں میں جو بیٹھنے والے ہو اللہ دی قسم ہے اگر میرا نبی آئے ایک غلام آئے ہوئے تے اودایا آزاد کر دینا ہے جب معاشر دے میدان اندر اسا سارے آنے نبی پاک دے نال نال جانا ہے اللہ نے ساڑیاں خطاواں نو نہیں ویکھنا اللہ نے اپنے سونے اینا دے نال تو آ گیا ہے تیرا صدقہ میں سارے آنو آزاد کر چھڑیا تاجدار ختم نبوت حضرات گرامی آنکھیں سوڑیا تسی نال آئے ہو جاؤ میں آزاد کیتا انہوں کڑی نالے اندر جا رہی ہے نالے مڑ مڑ کے جو سرکاروں ویکھی جا رہی ہے نالے اندر جا رہی ہے نالے مڑ مڑ کے ویکھی جا رہی ہے میرے نبی پاک نے فرمایا ذات تو ہو گئی ہیں کہنے لگی سونے ہو رہن واسے گھر بھی کوئی نہیں ور بھی کوئی نہیں میرے محبوب دے غلاموں جڑا میرے نبی دے سنگ لگ جائے ایتھے دے گھر کدے رہ گیا اللہ جنت وچ بھی گھر عطا کر دیندا ہے او نالے نبی نوں دعاواں دیندی ہوے گی تے نالے کہندی ہوے گی صدا وسدا روے تیرا دوبارہ یا کیا بات ہے بابے ہو جنہوں نے ہاتھ بلند فرما لے اللہ انہوں نے بختان بلند فرمائے سید بس دعا کرن گے باقی ہاتھ اٹھا کے این کر کے کہن گے صدا وسدا روے تیرا دوبارہ میری گل سنو اگر ہاتھ چکنا ہے نا تے پورا ہاتھ بلند کرنا ہے اے کئیاں نے دوویں دوویں ہاتھ بلند کیتے نے اے علامہ امتیاز ساکی صاحب سارا نبی ہو لے رہے ہیں ہاتھ ایتھے ہوئے ایک ایک تے دو یارہ جدی ماں نے 11ویں دا لنگر پکا کے کھوایا ہے تے جڑا 11ویں دا لنگر کھا کے نبی دی 12ویں منان آیا ہے این دوویں ہاتھ چکے گا بابے تو سی سلامت رہو تو سی دعائی کرنی ہے جی بابیاں نال گل نہیں اے جواناں دی گل ہے ایتھے ہاتھ اٹھا کے کہنا ہے صدا وسدا دا
कौन देता है देने को ये कौन देता है देने को ये देने वाला है सच्चा अच्छा मेरी गल सुनो पीर मेरे लिए शाह साहब ने आखिया मेरे लिए ध्यान नाल गल करी ते ध्यान नाल उत्थे प्यार पाई कोई तेरा ओ महबूब है जेड़ा अल्लाह दा भी महबूब है ते ध्यान नाल जरा नाल अल्लाह कहंदा मेरा नबी असीं कह रहे हैं साडा नबी ज़ैद अमर बकर कह रहे हैं मेरा नबी इन्हें करके कहना है कौन देता है देने को फजल भी बन के आया है मेरा नबी रहमत भी बन के आया है मेरे महबूब दे गुलामों एक मेरे नबी दा गुलाम है जिदा नाम है हजरत अब्दुल्ला बोलिए नाम की हजरत अब्दुल्ला लो जी हर गांव में रहने वाले हो अब्दुल्ला ओहद के मैदान में हो गए शहीद पुत्र का नाम से जाबिर किबला शाह जी जाबर यतीम हो गए थानू पता है कि जदों किसी का बाप जाए तो पता की आखिद है वही किसी ने कर्ज लेना होवे ते राबता किदे नाल करे वाह जी वाह बेटे नाल इधर मेरे भाई ने आख्या पुत्र नाल पुत्र होवे बेटा होवे लखते जिगर होवे इन्हां नाल राबता करया जे ते कारी बिनियामीन साहब इन्हां भी ऐलान कीता होवेगा लो जी जिन्ने किसी ने मेरे बाप को कर्ज लेना ना राबता मेरे नाल करया जे 1 2 4 5 10 बंदे नहीं बाबा सारे दर्जनों बंदे लैन च लग गए असां भी लेना असां भी लेना असां भी लेना बंदा उत्तों गम ज़्यादा ते उत्तों कर्ज दा भार ते खजूरां दा वेखिया बाग ते आखन लगे जदों पक गईयां ते किन्नियां को ने ते एक दा भी कर्ज नहीं पूरा होना जदों पै गई ना मुश्किल फिर अपने पीर याद आए अज दा नाम ने हाथ पीर नहीं हाँ नाम नेहाद पीर नहीं अल्लाह की कसम जग्गां दा तबीब है रब दा हबीब है और हुजूर दी बारगाह विच गए ते जाके ना अपनी अख नाल ना इंज रोंदे रोंदे ना हुजूर दा मुख वेखण लग पे मैं अंदर बैठे मैं नाम नहीं लेंदा अंदर बैठे कलामा साहब मुफ्ती साहब मैं कह रहा था मैं तो बड़े सोहने हो गए उन्हें कोई जुमला बोलिया उन्हें कहा जी ये दीन की बरकत है तो मैं कहा लाहियत की भी बरकत है कि जो बंदा मुखलस होकर काम करे हैं जी सोहने हो गए अगों इन्हों के चाचा जी ने एक कजन सन वो आखन लगे जी तुम भी बड़े सोहने पे लगते हो मैं क्या सुनी जो एक दूजे को सोहना ही आखना है जी ते अखां विच नमी ते सामने हुजूर दा चेहरा है इजाजत होवे ते गड़गोर जहर विच उठावा ले जावां अली दे पुत्र दे कदमां विच नहीं जिन्ने मेरे नाल जाना जरा कह लवे ना सुभान अल्लाह नबी पाक नु वेख रहे ने ते कह रहे ने तन मेरा
صاحب نا اپنی تعریف پسند نہیں کرتے لیکن ایک میں جملہ کہہ دیا میں آگے جدا کسی نہ سونے نے وہ یہی بیٹھے نے لیکن میں ایک جملہ کہہ دیا ایک بابا لاہور میں جو ڈیرا استاد وہ میرا بابا حسین دا آدم مینوں پتہ نہیں منڈا کہڑا سی میرے نال میں کہا یار ایک بار مینوں دے دے اے بیٹا سی نال میں کہا یار ایک بار مینوں دے دے اللہ دی قسم کوئی کسے دا سپائی کوئی کسے دا سپائی کوئی کسے دا سپائی اے نبی دے دین دے چھونی دے سپائی جا کے اپنی ماما دے پیر چومیا جائے اپنے باپ دے متھے نو جا کے چومیا جائے ہر بندہ نبی دے دین دی نوکری نہیں دیندا ہوئے جنہوں میرا نبی پسند فرما لے جنہوں میرا نبی پسند فرما لے حضرت احتشام میرے مصطفیٰ علیہ السلام دے غلاموں اللہ اور چیک بابا ہویا ہے نام ہوتا کی والا اونچی ہاتھ اینا جدوں آپ دا وصال ہو گیا نا 48 گھنٹے ڈیڈ باڈی باہر رکھی کنے گھنٹے 48 گھنٹے ایتھے صحابی ہے جڑا نبی دا چہرہ دیکھ رہا ہے جی تے نبی پھر کڈا سونا یارو پھر جڑا نبیاں دا نبی ہوئے کوجا نبی نہیں ہوندا کانا نبی نہیں ہوندا کامو نبی نہیں ہوندا مرجو نبی نہیں ہوندا کہ جدوں نا 48 گھنٹے گزر گئے اسی بھی جنازے تے سا میرا بیٹا محمد احمد سلطانی وہ آ کے پاپا کو پانی دی پیاس لگی میں کہا بیٹے سردی دا موسم ہے بالکل پانی نہیں پینا پانی پیتا تو یورن آنا یورن آیا تو وضو ٹوٹ جانے ایک مسئلہ جو ہو رہا ہے لیکن بچہ جو دسیا نا تو میں کہا پترا پھر وضو کرتے پھریں گے تو میں گیا انجی گزارا کر وہ آنا میں بابے اور ویکھنا بڑی مشکل ایک بڑی زیارت ہوئی جنہوں نے ویکھیا جیوں جیوں بابے دے جان دا ٹائم وددا گیا ہے نا جیوں جیوں رونق ود دی گئی ہے نہیں جی میرے واسطے نہیں گل کرنی جی نہ ویکھیا کیا بات ہے بابا کے نال بھی سونا ہوئی جائے اے ہون ہور سی اگلے گھنٹے ہور سی اگلے گھنٹے 48 گھنٹے دے انج بابے دا رنگ چمکا پیا مارے میں نے دسو جی نے مدینے جانا ہوئے علامہ خزیمہ مصطفی صاحب کی فیملی مدینے ٹوڑ کے قبلہ حضرت صاحب ہر سال مدینے ٹوڑ کے میں ہر سال ٹوڑ جانا وہ یارو جن نے مدینے جانا ہوئے وہ دی اٹھی زمین تے نہیں لگ دی وہ دا رنگ دس دے مدینے چلے ہیں اللہ تواڈے حسن قبول فرمائے کوئی وہ دا رنگ دس دے میں مدینے چلے ہیں کوئی جڑا مدینے جاندا ہوئے آئے ہائے ہائے کیا بات ہے تسی دو قدم میرے نال اگے جا رہے ہو میرے بھائی جان دا نام نہیں مینوں آوندا لیکن پرویز بھائی یہ کہہ رہے ہیں وہ یارو جنہیں مدینے آلے کو جانا ہوئے میں جملہ کہہ دیا یہ دو قدم میرے نال ہوگے نے وہ اللہ دی قسمیں جیڑا مدینے جاندہ ہوئے وہ نہیں مان تے جنہیں جا کے مدینے آلے دی زیارت کرنی ہوئے ہو کٹا کو سنا لگتا ہے بابے اور سونے تے یارو یہ پتہ کیوں سانو کئی بندے آنے نے دیکھو جی شریف ہوتے ہوئے جلدی دفن کر چھڑنا چاہیے تھا حضرت قبلہ گجرا والا بڑے دیر رہے اور میں کیا یار میں اپنی گل نہیں کردا ساڈے گجرا والے ایک بابا ہویا ہے جس بابے نو اپنے تے اپنے بیگانے بھی کہندے رہے نے سیرت بھی صادق ہے صورت بھی صادق ہے الحاج علامہ ابو داؤد محمد صادق رضوی رحمت اللہ علیہ آپ فرماتے ہوتے سر اسی اپنے بندے مرن تو بعد بھی دیر بعد بار رکھنے ہیں تاکہ لوگوں کو پتہ لگ جائے جدا چہرہ آج نہیں نہ بدلیا بیٹے عبداللہ دا چہرہ کل بھی نہیں بدلنا مہد کے نام زمین میلی
1000 साल बाद बाबा जी खान में हुसैन रज़ी रहमतुल्लाह अलैह ने आखिया मेरी कब्र ते आ जावे आजे 1000 साल बाद मेरे मज़ार ते आवे आजे तुसी कब्र दे उत्ते नारा मारे आजे जे विचों जवाब ना देवा मैनू हुसैन दा खादम ना आखिया जे दोवें हाथ बुलंद करके लो जी मेरे नबी दी बारगाह में आके हजरत जाबर रोए हाथ जोड़ के कहंदे ने सोने हो यतीम हो गए मेरे सिर पे मेरे बाप का साया कोई नहीं हुजूर फरमाया फिर यतीम परवर मैं अर्ज की थी सोने हो मेरा बाप फौत हो गया है मेरे बाप के सिर ते कर्जा ते लाना है मेरे नबी फरमाया उतार दे कहंदा सोने जो खजूरा पक जान तो मैं देखा तो थोड़ियां जी खजूरा होनियां ने जिहदे नाल एक दा भी कर्ज पूरा नहीं होना सोने कोई रहमत फरमाओ कोई फजलो करम करो जी मेरे नबी फरमाया जो खजूरा ला लवे ना रद्दी अलहदा कर ले तो चंगियां खजूरा का ढेर अलहदा कर ले फरमाते ने रद्दियां अलहदा कर लिया तो चंगियां अलहदा कर लिया मेरा जुमला ज़ाया ना करो मेरे नबी खजूरा के कोल अल्लामा मुफ्ती राशिद आज़म साहब मुस्तफा जो आए ना इंज करके चक्कर लाया ना चक्कर लाया मैं थोड़ा सोहना चेहरा वेख के जुमला सोहना कह दिया चक्कर लाया तो जरूर कोहे तूर ने आख्या होगा कोहे तूर खजूरा ने वेख लिया क्या कोहे तूर तेरे कोल कलीम आया सी मेरे ते नाद कर मेरे कोल रब दा हबीब आया है मेरे कोल रब दा हुन मेरे नबी फरमाए आ जाओ एक एक भरते जाओ बोरे नहीं अगर तोल तोल के लो भरते जाओ तो लेंदे जाओ एक ने लिया गया नहीं पासे खलो गया दूजे ने लिया गया नहीं पासे खलो गया तीसरे ने लिया गया नहीं पासे खलो गया बिल आखिर ना ए जनाबे वाला ए लेंदे गए ते लेनो लैन खलोंदे गए मेरे नबी फरमाया जानते नहीं आख्या सोनिया जान जोगा ते छड़े ही नहीं मेरे नबी पाक ने फरमाया पहले नु तू क्यों ना गया हो सके मैं देखया कि दूजे नु लभदा कि नहीं लभदा दूजे नु पूछया तू हो सके तीजे नु लभदा कि नहीं लभदा तीजे नु अगर तू नहीं गया हो सके चौथे नु लभदा कि नहीं लभदा हजरत जाबर खुश हो गए आंदे ने मैं सोची पिया कि खजूरा पहलों वध सन या हुण वध हो गईयां इंज मेरे नबी ने नवाजे हजरत दे वकार मेरे नबी अलैहि सलाम ने यतीम नु सीने दे नाल लाया सीने नाल ला के आखिया
سوکھا لگے تے ہاتھ تھلے نہ رہے میں جے کر کے کہہ لواں تیرے بعدو نبی تو جا میں نہیں مندا